فرمایا ان الصلاۃ بے شک نماز کانت علی المؤمنین مومنہ تے اللہ نے فرض کیتی ہے کلوں کتابا موقوتا وقت مقررہ تے عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ بولے آندے نے ان للصلاۃ وقتاً کا وقت الحج اور لوگوں جے تو انو وقت مقررہ دی سمجھ نہیں آئی عبداللہ بن مسعود فرماندے نے لوگوں جنہیں حج وقت مقررہ تے فرض دے اسی طرح نماز وقت مقررہ تے فرض دے جویں حج دا ایک ٹائم ہے نماز دا بھی ٹائم ہے اوے حج ذی الحجہ دے مہینے میں جو ہوئے گا ربیع الاول محرم سفر وچ نہیں ہوئے گا رمضان وچ نہیں ہوئے گا دوجیاں تیجیاں مہینیاں وچ نہیں ہوئے گا اور جویں حج ذی الحجہ دیے مخصوص ایام وچ دیگر ایام وچ نہیں 9 ذی الحجہ یوم عرفہ کسے اور دن وچ نہیں اللہ ذوالجلال دی قسم ہے جویں حج دا ٹائم مقرر ہے اس ٹائم تے حاجی نہ جائے حاجی منا وچ نہ پہنچے مزدلفہ عرفات وچ نہ پہنچے بیت اللہ وچ نہ پہنچے دن رات نہ گزارے ذی الحجہ گزر جاندے پھر جاندے عبداللہ بن مسعود فرماندے نے جویں اس بندے دا حج قابل قبول نہیں اسی طرح نماز دا وقت تے جڑا وقت تے نہیں آندا حاضر نہیں ہوندا اپنی مرضی نال دیر کر لیندے وقت ختم ہو جاندے عبداللہ بن مسعود فرماندے نے کہ ایہو جے بندے دی نماز قبول ہو سکدی اے صحابی رسول دا فتوی ہے اور فجر کس ٹائم فرض ہے زہر دے ٹائم مومنہ بادیو فجر زہر دے ٹائم فرض ہے یا فجر دے ٹائم فجر دے وقت نماز ظہر ظہر دے وقت نماز عصر دے وقت نماز مغرب دے وقت نماز عشاء دے وقت اللہ پاک نے جناب جبریل دے ذریعے آمنہ دے لال نو نماز بھی دسی ہے طریقہ بھی دسی ہے ٹائم بھی دسی ہے ہن جیڑا بندہ جان بوجھ کے خیال نہیں کردا یہو جے بندے دی نماز دی اللہ نو ضرورت ہی کوئی نہیں یہو جیاں نمازاں دا فائدہ نہیں جے ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا